السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد، في جنات يتساءلون عن المجرمين، ما سلككم في سقر؟ قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين، فما تنفعهم شفاعة الشافعين۔
صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم، اما بعد، حمد و ثنا، تعریف و تقدیس، تکبیر و تمجید اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ، امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اطہر، اقدس، اعلیٰ اور بالا اور عرفہ دے واسطے خاص ہے۔ حضرات محترم، معزز سامعین کرام، پچھلے خطبے دے اندر آپ احباب نے نماز کی اہمیت ایک جامع اور مختصر گفتگو سماعت فرمائی۔ اج اسے موضوع نو ہی اگے لے کے چلدیا ہویا آپ احباب دے سامنے نماز نہ پڑھن دے نقصان بیان کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو 5 وقت دا نمازی بنائے اور مسجد دے اندر آ کے نماز پڑھن دی توفیق عطا فرمائے اور وقت دی اتے نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالی، نا سنیا ہوئے گا تسی، بہت بڑے تابعی نے، بڑے بڑے جلیل القدر صحابہ کرام دے شاگرد نے، انہاں دے استاد صحابی نے اور تابعی نے، اور مدینے دا بہت بڑا عالم ہے۔ لوگ بڑی بڑی دوروں علم حاصل کرنے واسطے امام صاحب دے کول آندے نے۔ امام صاحب دا ایک غلام ہے بڑا پرانا، بڑی دیر دا، وہ کہندا ہے کہ میں امام صاحب دے نال زندگی گزاری ہے۔ کی گزاری ہے؟ زندگی گزاری ہے، زندگی دا عرصہ گزاریا ہے، ادھے نالوں زیادہ زندگی گزاری بیٹھا ہوں، تے میں زندگی دے اندر کوئی ایک نماز بھی ایسی نہیں ویکھی کہ مسجد وچ اذان ہو رہی ہوئے تے امام صاحب گھرے بیٹھے ہو۔ 40 سال ہو گئے نے مینوں، 40 سال، 40 سالاں دے اندر ایک بھی نماز ایسی نہیں، ایک بھی اذان ایسی نہیں کہ اذان مسجد چ ہو رہی ہوئے تے امام صاحب گھرے بیٹھے ہون، جدوں بھی مؤذن نے اذان کہیے امام صاحب وضو کر کے پہلی صف چ بیٹھے نظر آئے۔ 40 سال ہو گئے۔ ابن میمون رحمہ اللہ ایک بہت بڑے تابعی نے، یہ بھی صحابی دے شاگرد نے۔ تانوں میں صحابہ دے شاگرداں دیاں گلاں سنا رہا، حالے نبی دے شاگرد صحابہ دی گل نہیں سنائی۔ صحابی دا شاگرد مہر بن میمون رحمہ اللہ تعالی کوفے دے اندر نے، عراق دے اندر، ملک شام اندر، تے انہاں دی نماز نا 1 رکعت رہ گئی، 1 رکعت قضا ہو گئی تے 3 رکعتاں انہاں نے امام صاحب دے نال پڑھیاں۔ سمجھ آ رہی گل؟ 1 رکعت فوت ہوئی ہے صرف، نماز تو سلام پھیریا نا تے چہرے دا رنگ بدلیا ہے اور بڑے پریشان نے۔ نال نمازی پوچھدا ہے امام صاحب، حضرت صاحب خیر ہے، کرے کو ٹینشن کو پریشانی تے نہیں؟ تسی اج بڑے افسردہ اور غمگین اور غم زدہ نظر آ رہے ہو، کی مسئلہ ہے؟ حضرت ابن میمون رحمہ اللہ تعالی فرماندے نے آج زندگی چ پہلی دفعہ میری نماز با جماعت دی 1 رکعت رہی ہے، 1 رکعت، اور مینوں کو بدلے دے اندر اے پورے ملک عراق دی بادشاہی دی آفر کرائے 1 نماز با جماعت دے بدلے، تے میں اپنی جتی نال ٹھوکر مار دیاں پورے ملک دی بادشاہی نو، مینوں نماز با جماعت پڑھنا زیادہ عزیز ہے۔ گل سمجھ آ رہی؟ نبی دے صحابہ کرام نے جنگاں لڑیاں نے، اسی تے پیڑیاں دے اندر پھرنے ہاں، اسی تے پھیریاں لا رہے ہیں، دکاناں تے ہاں، جاب کر رہے ہیں، باس دا ڈر ہے، حکومت دا ڈر ہے۔ صحابہ نے جنگاں لڑیاں حضرت، جنگاں
تے جنگ پتہ کینوں کہندے جدے وچ بندہ جان ہتھیلی تے رکھ کے جاندا ہے، اور پھر جنگ بھی او کہ جدے وچ ہر صحابی کہندا ہے مینوں پہلے تیر وج جائے، مینوں پہلے تلوار وج جائے۔ این میدان جہاد دے اندر، میدان جنگ دے اندر تیر چل رہے نے حضرت، تلواراں چل رہی نے، گردناں اتر رہی نے، خون وگ رہے نے، خون دے پرنالے وگ رہے نے، سنگی ساتھی یار بیلی رشتہ دار دوست احباب سامنے تیر کھا کھا کے ڈگ رہے نے۔ ادھروں اذان دا ٹائم ہویا ہے، نماز دا ٹائم ہویا ہے، تلوار میان چ رکھیے، جے پانی نہیں تے تیمم کر لیا ہے، تے جے پانی ہے گا وضو کر کے چھیتی چھیتی اللہ دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو گیا۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ یہ نماز دی اہمیت ہے، یہ نماز دی فضیلت ہے۔ تے میں ایک حدیث سنا جا، اللہ دی قسم نماز نہ چھڑے آ جائے۔ نبی پاک نے فرمایا اول ما يحاسب به العبد يوم القیامت الصلاة فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله۔ صحیح روایت ہے، ممبر تے کھڑا ہو کے گل کر رہا حوالے دا ذمہ دار ہاں، اور یہ الفاظ جڑے بولے نے او کما قال علیہ السلام، یہ میرے نبی دی زبان دے الفاظ نے، عام الفاظ نے۔ نبی پاک نے فرمایا قیامت دا دن لگے گا نا، قیامت دا دن جدو آئے گا، تسی عموماً سارے پنجویں تک تے سارے پڑھے ہو گے انشاءاللہ، 10ویں تک بھی پڑھے ہو گے، کئی وچوں کئیاں نے 12ویں پاس کیتیاں ہونیاں، پیپر تسی لازمی دیتا ہونا کوئی نہ کوئی، انجی ہے نا، سکولے بہ کے بھی پیپر دیتا ہوئے گا، یا کالج دے وچ یا ہائی سکول دے وچ تسی پیپر دیتا ہونا ہے۔ تے پیپر دے اندر ہوندے نے 7 سوال، کئیاں اندر 6 کئیاں اندر 8، انہاں وچوں ایک لازمی ہوندا ہے، انجی ہے نا، پہلا سوال لازمی ہے، باقیاں دے وچوں 4 اپنی مرضی دے کر لو، انجی ہے۔ قیامت والے دن نا پہلا سوال جڑا ہونا وہ نماز دا ہونا ہے، وہ لازمی ہے۔ سمجھ آ رہی؟ جے نماز ٹھیک ہوئی نا، حدیث ہے، جے نماز ٹھیک ہوئی نا، چلو بھی یہ روزہ بھی چیک کر لو، چلو ماڑے چنگے جویں دے رکھے نے نو پاس کر کے نو جنت چ گھل دیو، یہ نماز ٹھیک جی، یہ نماز اندر روڑا نہیں، یہ نماز اندر کوئی وڑ نہیں، یہ نماز اندر ڈنڈی نہیں، یہ نماز پورے ٹائم تے ادا ہوئی ہے مسجد کے اندر۔ میں رب ذوالجلال دی قسم اٹھا کے کہہ رہا، اے مسجد دیاں صفا قیامت والے دن گواہی دین گیاں جتھے تسی سجدے کر دے رہے ہو انشاءاللہ۔ حضرات محترم، نماز دی بڑی فضیلت ہے، اور میں ایک ہور گل دس دیا، صحابہ دے دور اندر نبی پاک علیہ السلام فوت ہو گئے، ادھر میرے وال توجہ، نبی پاک دنیا چھوڑ کے چلے گئے نے، ہن صحابہ دا دور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت، گل سمجھ آ رہی؟ حضرت ابو بکر صدیق دا دور خلافت ہے، اور ملک شام دے اندر جماعت ہوئی، نماز کھڑی ہوئی فجر دی، حضرت توجہ، فجر دی نماز کھڑی ہوئی ہے اور سلام پھریا ہے، تے پیچھا مڑ کے میرے نبی دے یار انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے ویکھیا 2 بندے نماز تو لیٹ سی، انہاں دی ایک رکعت یا 2 رکعتاں رہ گئیاں سی، وہ کھڑے ہو کے اپنی نماز پوری کر رہے نے۔ حضرت انس بن مالک دیاں اکھاں برس پئیاں، رو پے، ہزاروں کتار رونا شروع ہو گئے، کہن لگے، پوچھن والے نے پوچھا حضرت روندے کیوں جے، کی ہویا جے؟ فجر پڑھی ہے، صبح صبح ناڑی روئی جا رہے ہو۔ نبی دا یار کہندا ہے آ 2 بندے جڑے فجر تو لیٹ ہوئے نے نا، اگر نبی دے زمانے دے اندر لیٹ ہو جاندے تے سانو پاک ہو جانا سی، یہ بندے مسلمان نہیں منافق نے۔ اللہ ویکھو ہاں ذرا انج آ بٹن کھول کے گریبان اندر کئی فجراں بستریاں تے لنگیاں کہ نہیں، کئی فجراں ہوکا پیندیاں لنگیاں کہ نہیں، کئی عشاواں ہوکا پیندیاں لگیاں کہ نہیں، کئی زوراں موٹر سائیکل دی سیٹ اتے لنگیاں کہ نہیں، کئی اسراں شہراں دے اندر لنگیاں کہ نہیں،
کئی مغرباں روٹیاں کھاندیاں لنگیاں کہ نہیں، اذانہ ہوئی جا رہیاں نے، اور اللہ دا وعدہ ہے قیامت دی صبح تک اذانہ ہون گیاں، انشاءاللہ اسلام زندہ رہے گا، تابندہ رہے گا، پائندہ رہے گا، قیامت دی صبح تک اذان ہوئے گی، مسجداں رہن گیاں، نمازاں پڑھاؤن والے نمازاں پڑھاؤندے رہن گے، پڑھن والے پڑھدے رہن گے۔ حضرت جی تیری زندگی دی اندروں جڑا ایک دن گزر گیا نا بغیر نماز تو، قیامت والے دن بڑا بھارا دن ہونا ہی ہے۔ اللہ آئیے ذرا توجہ کرنا، اللہ نے قرآن اندر کی دسیا ہے، اللہ نے قرآن اندر کی آکھیا بے نمازاں دے بارے۔ آئیے ذرا میں تانوں قرآن سناؤنا، اور ساری میری تقریر دا مقصد واہ واہ بلے بلے چسکے نہیں، اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں ممبر رسول تے کھڑا یہ درد لے کے اے دوسرا جمعہ پھر نماز سے پڑھا رہا، ہو سکتا میرے مجمع دے اندروں کوئی ایک بندہ ہی نمازی بن جائے، کوئی ایک بندہ ہی اتنے مسجد اندر آ کے 5 ویلے نماز پڑھن لگ جائے، اپنیاں ساریاں مصروفیات چھڈ کے نماز نو پہلی ترجیح دے کے آ جائے، ایک بندہ ہی، یہ مقصد ہے۔ اگر مینو اس جمعے تو بعد ایک بندہ بھی مل گیا نا مسجد کے اندر 5 وقت دا نمازی، تو میں انشاءاللہ اللہ دے ہاں سرخروں ہاں، میری اللہ کو دعا ہے جو کچھ بیان کرا احباب سماعت کرو، اللہ میرے سمیت سانو سارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا قرآن، رب العالمین نے فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی اتانا الیقین فما تنفعهم شفاعت الشافعین۔ الہ العالمین نے فرمایا جنت دا بازار لگیا ہے، جنت دا سین چل رہا ہے، جنت دا سین چل رہا ہے، جنت دا ماحول ہے، جنت دا موسم ہے، جنتی جنتاں دے اندر اپنے پلگاں دے اتے تشریف فرمانے، سونے دیاں تاراں دے نال قباواں پہن کے، سونے دیاں تاراں دیاں قمیصاں پہن کے، ہیرے تے جواہرات دے تاج پہن کے، سونے دے پلگاں دی اتے بیٹھ کے اللہ اکبر خوش گپیاں لگا رہے نے، آپس دے اندر گفتگو کر رہے نے، فی جنات یتساءلون، جنتی جنت دے اندر تشریف فرمانے، اللہ اکبر، چھوٹے چھوٹے بچے، نوخیز بچے، اللہ دا قرآن کہندا ہے ولدان مخلدون، چھوٹے چھوٹے بچے جویں موتی نے، موتیاں دی طرح بچے جڑے نے، ہتھاں دے اندر شراباں دے جگ پکڑ کے جنتیاں دی خدمت واسطے کھڑے نے۔ یہ شراب دنیا دی شراب نہیں کہ جنوں پی کے سر چکرانا شروع ہو جائے، یہ شراب دنیا دی شراب نہیں کہ جنوں پی کے ماں بہن بہو بیٹی دی عزت دی تقسیم ہی ختم ہو جائے، یہ شراب جنت دی شراب ہے کہ جنوں پین تو بعد جنتی دے حسن دے اندر اللہ مزید اضافہ فرما دے گا۔ انی اللہ شراب جنتی جنت دے اندر تشریف فرمانے، 70 جناب جنت دیاں تے 2 دنیا دیاں حوراں، 72 حوراں دے سرتاج نے، ساریاں نو اللہ نے 72 حوراں عطا فرما دتیاں نے۔ اللہ اکبر، تا حد نگاہ جتوں تک نظر جا رہی ہے جنت دے بالا خانے، جنت دے عشرت کدے، جنت دیاں کوٹھیاں محلہ تو
باغات نہراں دودھ دیاں شہد دیاں ہر چیز میسر و موجود اللہ اکبر نہ گوڈیاں اندر درد نہ لک اندر درد نہ کمر اندر درد نہ پٹھیاں اندر درد اکھاں دی بینائی پوری ہے زبان دی گویائی پوری ہے کناں دی شنوائی پوری ہے اللہ اکبر دماغ صحیح کام کر رہے انسان 33 سالاں دا نوجوان ہے 33 سالاں دا اللہ اکبر کوئی بیماری نہیں کوئی پریشانی نہیں نہ صبح اٹھ کے دیہڑی تے جان دی پریشانی اللہ اکبر نہ شام نو آ کے بچیاں نو کھوان دی پریشانی کسے قسم دی کوئی پریشانی نہیں بڑی عیش دے اندر بڑے اچانک بڑے جناب ماحول دے اندر بیٹھنے اچانک جنت دے اندر بیٹھیاں دنیا دا موسم یاد آ جائے گا دنیا دی زندگی یاد آ جائے گی حضرات توجہ کتی والے ہو اللہ اکبر اہلیان علاقہ ذرا توجہ فرمانا دنیا دی زندگی جنت دے اندر یاد آ جائے گی اللہ اکبر کہن گے یار ویکھو ناسی دنیا دے اندر کیویں زندگی بسر کریا کردے ساں صبح اٹھ کے فجر پڑھ دے ساں کدی زور پڑھ دے ساں کدی اثر پڑھ دے ساں کدی مغرب پڑھ دے ساں کدی شام اندر حاضر ہوندے ساں دنیا دی زندگی دے بارے گلاں ہونیاں شروع ہو جان گیاں تے اچانک گلاں کردیاں اللہ اکبر ایک دوجے نو پوچھن گے یار تو بھی جنت اندر ہے او بھی جنت اندر ہے او بھی میرا یار جنت اندر ہے او میرا سکول دا بیلی جنت اندر او میرے جناب کالج دا بیلی جنت اندر او منڈی دے اندر آڑت تے بیٹھن والا جنت اندر او میرا فلاں رشتہ دار بھی جنت دے اندر لیکن یار دسو تے صحیح نا اج فلاں بندہ جنت دے اندر نظر کیوں نہیں آ رہا کسے دا باپ جنت اندر نظر نہیں آئے گا کسے دی بیوی جنت اندر نظر نہیں آئے گی کسے دی ماں محترمہ جنت دے اندر نظر نہیں آئے گی کسے دا سگا بھائی جنت دے اندر نظر نہیں آئے گا کسے دا دوست بیلی سنگی یار لنگوٹیا جنت دے اندر نظر نہیں آئے گا اچانک سوال کرن گے یار میرا فلاں بیلی کتھے وے یارو فلاں ایم پی اے صاحب کتھے نے فلاں ایم این اے صاحب کتھے نے میرا چاچے دا منڈا جڑا میرے نال رہا کردا سی او کتھے وے اللہ جنتیاں دیاں گلاں سن رہا ہے اللہ جنتیاں دی گفتگو سن رہا ہے اللہ جنتیاں دے طرز تکلم تو واقف ہے الہ العالمین فرمان گے اللہ اکبر و جنتیو جنہاں دے بارے تسی سوال کر رہے ہو او سارے دے سارے جہنم دا بالن بن گئے نے اللہ اکبر اللہ سی گل کرنی چاہنے ہاں اسی اپنے رشتہ داراں دے نال گل کرنی چاہنے ہاں اسی انہاں کولوں پوچھنا چاہنے ہاں تسی جہنم اندر کیوں گئے جے اللہ فرماندے نے جنت بہت بڑی جنت ہے جنت دا علاقہ بہت بڑا ہے تے جہنم بڑی دور ہے اللہ اکبر جہنم ایتھوں بڑی دور ہے لیکن تسی گل کرو میں تہاڈی گل نو جہنمیاں تک پہنچا دیاں گا دنیا دے اندر انسان نے وائرلیس سسٹم بنایا ہے اے موبائل سسٹم بنایا ہے ایتھے بیٹھ کے لکھاں قوماں تے جناب اسی گل کر لینے ہاں تے جڑے اللہ نے سانو یہ عقل دتی ہے کیا او جنت دے اندر سانو جہنمیاں نال گل نہیں کروائے گا اللہ اکبر دے کول پوری قدرت تے پاور ہے اللہ جہنمیاں دا رابطہ جنتیاں دے نال کروائے گا اللہ دا قرآن کہندا عن المجرمین ما سلککم فی سقر اور جنتیاں دا رابطہ جنتیاں دا کنٹیکٹ ڈائریکٹ جہنمیاں دے نال ہو گیا ہے اللہ اکبر جنتی سوال کرن گے ما سلککم فی سقر ما سلککم فی سقر ما سلککم فی سقر ما سلککم فی سقر او میرے رشتہ دارو او میرے دوستو او میرے سنگی
لگیو میرے ساتھیو دسو تے صحیح نا اسی تے اللہ دیاں جنتاں دے اندر آؤ اسی تے اللہ دیاں نعمتاں دے اندر آؤ اسی تے اللہ دیاں رحمتاں دے اندر آؤ ساڈے تے اللہ دیاں رحمتاں صبح شام دوپہر 24 گھنٹے لیکن تسی جہنم دے اندر کیوں چلے گئے اور تسی تے اسی دنیا دے اندر کٹھیاں روٹیاں کھایا کردے سی تسی تے اسی دنیا دے اندر کٹھے ٹریا پھریا کردے سی تسی تے اسی دنیا دے اندر کٹھے کاروبار کریا کردے سی ساڈا مرن جین سانجا ساڈے کاروبار سانجے ساڈیاں خوشیاں سانجیاں ساڈیاں غمیاں سانجیاں لیکن او میرے یار لیکن او میرے دوست لیکن او میرے رشتہ دار ما سلککم فی سفر او مینوں دس دے صحیح نا تو اج جہنم اندر کیوں چلا گیا ہے کیڑا گناہ ہے کیڑی غلطی ہے جنے تینوں جہنم دا پالن بنا چھڈیا ہے جہنمی اگو روندا روندا کہے گا او یار جنت اندر جان والیا خوش نصیبا تو تے جنت دیاں نعمتاں دے مزے لے رہا ہے لیکن اسی جدوں دے جہنم اندر آئے ہاں اودوں دا سانو پانی دا کوٹ تک نہیں لبیا ساڈی زبان سک کے کنڈا بن گئی ہے ساڈیاں آندراں سک گئیاں نے ساڈیاں کھلڑیاں جہنم دی اگ نے چلسا دتیاں نے ساڈے چہریاں دا حسن جہنم دی اگ کھا گئی ہے اسی تے بڑی تکلیف اندر آ اسی تے بڑی دکھ اندر آ اسی تے بڑی رنج اندر آ اسی تے بڑی علم اندر آ سانو نہ کچھ کھان نو ملدا ہے نہ کچھ پین نو ملدا ہے اللہ اکبر او جنت دیا نوابا او جنت دیا شہزادیاں گل سن اسی جہنم دے اندر کیوں آئے ہاں ساڈے اونج تے گناہ بڑے نے لیکن سب تو بڑا گناہ سورہ مدثر 29واں پارہ دوسرا رکوع قالوا لم نکو من المصلین ساڈا سب تو بڑا گناہ ہے کہ اسی نماز نہیں سا پڑھیا کر دے اس واسطے اسی جہنم دا پالن بن گئے ہاں اسی نماز نہیں سی پڑھیا کر دے اس واسطے اسی اگ اندر سڑ رہے ہاں اسی نماز نہیں سی پڑھیا کر دے اس واسطے اسی دکھ برداشت کر رہے ہاں اسی نماز نہیں سی پڑھیا کر دے اس واسطے اگ دیاں لاٹاں نے سانو تباہ کر چھڑے اسی نماز نہیں سی پڑھیا کر دے اس واسطے جنت اندر اسی تواڈے نال نہیں گئے اللہ اکبر حضرات توجہ کیجئے غور کیجئے جہنمی سب تو پہلی وجہ جڑی بیان کرن گے وہ یہی وجہ ہوئے گی کہ اسی نماز نہیں سی پڑھ دے اللہ اکبر اٹھائیے اپنی 30 سالہ زندگی اٹھائیے اپنی 40 سالہ زندگی دی کتاب اٹھائیے اٹھائیے اپنی 50 سالہ زندگی دی کتاب اٹھائیے اپنی 70 سالہ زندگی دی کتاب اٹھائیے اپنی زندگی دی کتاب دے ہر دن نو دیکھیے ہر صبح نو دیکھیے ہر شام نو دیکھیے ہر رات نو دیکھیے ہر دن نو دیکھیے کنے دن ایسے دے کہ اسی نمازاں نہیں پڑھیاں اسی نماز نہیں پڑھی اسی کدے فجر چھڑ کے بیٹھے ہاں اسی کدے ظہر چھڑ کے بیٹھے ہاں اسی کدے عصر چھڑ کے بیٹھے ہاں اسی کدی مغرب چھڑ کے بیٹھے ہاں تے نمازاں پتہ کیوں چھڈی دیاں نے یہ بھی تانوں دس دیاں تسی نمازاں ایویں نہیں چھڑ دے تواڈے کول بھی عذر ہے وجہ ہے نمازاں تسی کیوں چھڑ دے جے آؤ میں دسنا اللہ اکبر میں سوال کیتا حضرت جی نماز کیوں نہیں پڑھ دے تسی فجر وقت اٹھ کے نماز کیوں نہیں جے پڑھ دے اللہ نے تانوں ایڈا سونا بنایا ہے اللہ نے تانوں جوانی نہیں عطا فرمائی ہے جسم اندر جان نہیں ہے اللہ دا رزق کھا کھا کے تو صحت بنا لئیے تیرے گھر تے بھی اللہ دیاں بڑیاں رحمتاں نے اللہ نے تینوں اپنا کر دیتا لیکن نماز کیوں نہیں پڑھدا اگوں جواب سنو جواب پتہ کیے حضرت جی کام کار اندر نکلے ہوئی دائے حضرت جی کام کار اندر ہوئی دائے حضرت جی کاروبار اندر ہوئی دائے حضرت جی صبح جائی دائے دوپہر بھی بازار شام بھی بازار رات نو تھکے ٹوٹے آئی دائے تے آ کے منجے تے ڈگ پئی دائے حضرت جی اس واسطے نماز ادا نہیں کر دے اے میرا جواب ہن سن لے اللہ دے قرآن وچوں اللہ اکبر اللہ دی قسم اللہ نے تے قرآن اندر فرمایا ہے کی فرمایا ہے فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها
او لوگو میں تہاڈا رب اعلان کر رہا، میں تہاڈا پروردگار اعلان کر رہا، میں تانوں پالن والا، میں تانوں بنان والا، جن نے ماں دے پیٹ اندروں تینوں زندگی بخشیے، تینوں جوانی عطا فرمائیے، عالم ارواح چوں کڈ کے دنیا دے اندر تینوں لے کے آن والی ذات آ، میں تینوں دنیا اندر بھیجیا ہے تے ایویں نہیں بھیجیا بلکہ تیرے رزق دی ذمہ داری لے کے بھیجیا ہے، تیرا رزق میں لکھ کے بھیجیا ہے، نہ ٹینشن لیا کر، نہ پریشان ہویا کر، میں رزق پارو، میں اولاد حضرت جی بچے چھوٹے چھوٹے نماز نہیں پڑھی جاتی، اللہ میں تینوں اولاد عطا فرمائی، میں تینوں رزق عطا فرمایا، میں تینوں پیسے عطا فرمائے، میں تینوں گندم عطا فرمائے، میں نہ چاہواں، میں نہ چاہواں تے سٹے دے اندر دانا نہ لگے، میں نہ چاہواں تے بی دے اندروں پودا نہ نکلے، میں نہ چاہواں تے گندم پیدا ہی نہ ہوئے، گندم نو پیدا بھی میں کیتا، تینوں زندگی بھی میں عطا کیتی، تینوں بچے بھی میں عطا کیتے، تیری شادی دا ارینجمنٹ بھی میں کیتا، اور سب کچھ تیرا میں کیتا، پھر بھی تو میرے سامنے آ کے کھڑا نہیں ہویا، پھر بھی تو اینا چیزاں دا ہی تو بہانہ لایا ہے، تو اینا چیزاں دا ہی بہانہ پیش کیتا ہے کہ حضرت جی میرے بیوی بچے، حضرت جی میرا رزق، اللہ فرماندے نے رزق دی ذمہ داری تے میری ہے، اس رزق پیچھے نماز چھڑ دیتی ہے جڑی ذمہ داری تیری سی، اللہ اکبر، ذمہ رزق دا رب نے اٹھایا، او ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیرہ کولو کیوں منگنے اے ہو، اللہ دے قرآن فرمایا، تو غیرہ کولو کیوں منگنے، او جی میں بندیا تیرا سر ایک ہے، اے میرا برحمان دا در ایک ہے، او جی میں بندیا تیرا سر ایک ہے، اے میرا برحمان دا در ایک ہے، اے میرا برحمان دا در ایک ہے، او کفوان احد کہلایا، تو غیرہ کوڑو کیوں منگنے، اللہ اکبر، حضرات پتہ چلے ہے کہ رزق دی ذمہ داری اللہ دیئے، رزق دی ذمہ داری اللہ دیئے، اللہ اکبر، رزق پیچھے لگ کے بیوی بچیاں پیچھے لگ کے نماز نہیں چھڑنی، نماز نہ چھڑی، اللہ اکبر، حضرات توجہ کیجئے، غور کر دے جانا ذرا، بابا فرید جڑا پاک پتن والا کی کھندے، اوے اٹھ فریدہ ستیا ہویا، تیری ڈاڈے نال پرید، اوے اٹھ فریدہ، او جاگ فریدہ، ستیا ہویا، او تیری ڈاڈے نال پرید، اوے اکھ کھول تے چل مسیتے تے پھر چاڑو وچ مسیت، اے بابے فرید دا کول ہے، اور اگلی گل سننا، جنہاں نو تسی پیرانے پیر کہندے ہو، پیر عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی، بغداد والی سرکار کی فرماندے نے، کہندے نے کہ 70 اٹھ ہون، ہر اٹھ دی رسی ایک دوجے نال بنی ہوئے، 70 اٹھ ہون تے 70 اٹھاں دے اندروں سب نالوں اگلے اٹھ دی نکیل، سب نالوں اگلے اٹھ دی مہار بے نماز نے پکڑی ہوئے، تے میں عبد القادر جیلانی آخری اٹھ دی مہار نہیں پکڑاں گا، میں عبد القادر جیلانی آخری اٹھ دی مہار بھی نہیں پکڑاں گا، کیوں؟ سامنے بے نماز کھڑائے، اللہ اکبر، اور سلطان باہو رحمہ اللہ تعالی کی فرماندے نے کہ صبح صبح اٹھ کے باندر خنزیر تے کتا بھی اللہ دے سامنے سجدہ کر دے، صبح صبح، اے سلطان باہو دا کول ہے، میں بزرگاں دیاں گلاں میں سنا رہے ہیں تاکہ ہو سکتا کسے دی گل سن کے اسی نمازی بن جائیے، اللہ اکبر، صبح صبح اٹھ کے کتا باندر خنزیر بھی اللہ دے سامنے سجدہ کر دے، اللہ اکبر، اے تے پیران دیاں گلاں، آؤ میں تانوں پیران دے پیر جناب محمد دی گل سناواں صلی اللہ
علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا میں ستا ہویا نیند دے اندر اور نبی پاک دا ہر خواب ہی وہی ہویا کر دے اللہ دے پیغمبر سوئے ہوئے نے خواب دے اندر میرے پیغمبر علیہ السلام نے دیکھیا کی ویکھیا میرے پیغمبر فرماندے نے آسمان تے میرے دو وزیر نے جبرائیل تے میکائیل دوویں وزیر میرے کول آئے خواب دے اندر اور مینوں پکڑ کے اٹھایا ایک پہاڑ تے لے کے گئے پہاڑ دی اوپر جدوں میں چڑھیا دوسرے پاسے اتریا میں کی دیکھیا ایک بندہ لیٹیا ہے ایک بندہ زمین اتے لیٹیا ہویا ہے زمین دی اتے لیٹیا ہویا ہے اللہ اکبر حضرات توجہ کیجئے اور ایک بندہ اس بندے دے کول کھڑا ہے او فرشتہ ہے فرشتے دے ہاتھ اندر ایک بہت بڑا پتھر ہے وزنی پتھر ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میں اس بندے نو ویکھ رہا او پتھر چک دے اپنے سر دی اتوں بلند کر دے سر اتوں بلند کر کے او جڑا زمین تے بندہ لیٹیا او دے سر دی اتے مار دے او دا سر جناب صحیح بخاری دی روایت ہے بالکل صحیح روایت ہے روایت دا ذمہ دار نبی پاک فرماندے نے میں اپنی اکھاں دے نال دیکھیا خواب دے اندر او بندہ پتھر اٹھا کے تے لیٹے ہوئے بندے دے سر دی اتے مار دے جڑا بندہ لیٹیا ہے او دا سر پارا پارا ہو جاندا ہے ریزہ ریزہ ہو جاندا ہے کرچی کرچی ہو جاندا ہے چھوٹے چھوٹے ٹکڑے بن جاندے نے پتھر دور چلا جاندا ہے فرشتہ دوڑ کے جاندا ہے پتھر اٹھان واسطے اس بندے دا سر دوبارہ ٹھیک ہو جاندا ہے اللہ اکبر پھر پتھر مار دے ایدا سر پھر تباہ و برباد ہو جاندا ہے اللہ اکبر نبی پاک فرماندے نے میں پوچھیا او جبریل اس بندے دا گناہ کیے اس بندے دی غلطی کیے اللہ اکبر جبریل علیہ السلام پتہ کی فرماندے نے صحیح البخاری دی روایت حضرات توجہ حضرت جبریل فرماندے نے یا رسول اللہ یا نبی اللہ او اللہ دے محبوب پیغمبر جڑا بندہ زمین تے لیٹیا ہے جدا سر پارا پارا کیتا جا رہا ہے جدا سر ٹکڑے ٹکڑے ہو رہا ہے جنوں پتھر ماریا جا رہا ہے اے پتہ کون ہے اللہ اکبر اے او بندہ ہے کہ جدوں مسجد اندروں اذان ہویا کردی سی تے اے دا سر پارا ہو جاندا سی ایک کمبل لے کے چادر لے کے تے سو جایا کردا سی اے مسجد اندر نہیں سی اوندا اج دے سر دے اوتے پتھر ماریا جا رہا تے قیامت دی صبح تک انہوں اسے عذاب اندر ہی مبتلا رکھیا جائے گا ایہی عذاب دیتا جائے میرے دسو ایتھے بندہ موٹر سائیکل تو ڈگ پے سر اتے سٹ لگ جائے ملتان بھی ادھر کوئی نہیں ڈاکٹر لبنا سائی واڑ بھی کوئی نہیں نیورو سرجن چیچا وطنی بھی کوئی نہیں اکاڑے بھی کوئی نہیں سدھا لاہور اور میں کئی ایسے کیس سنے نے لاہوروں جواب ہویا ہے سدھی فلیٹ لے کے کراچی جانا پیا سر دے علاج واسطے سر دے ایکسیڈنٹ واسطے اللہ اکبر حضرات توجہ کیجئے قیامت دے دن جڑا پتھر وجنا ہے نا اوتھے سر جلو کرچی کرچی ہونا ہے نا وہ تو کسے ڈاکٹر دے وس دی گل نہیں تیرا سر دوبارہ جوڑ دے اللہ کیوں ہوئے گا کیونکہ اسی نماز دے ٹائم ناظام دی آواز سن کے اسی جناب مسجد دے اندر نہیں سی ہونے یہ صحیح حدیث ہے صحیح روایت ہے پچھلے جمعے میں ایڈیاں سخت روایتاں نہیں سنائیاں تہاڈا ذہن بنایا اج تھوڑیاں جیاں سخت نے ذرا برداشت کریا جے ہو سکدا ہے سختی نال یا نرمی نال تسی 5 ٹائم دے نمازی بن جاؤ تے اللہ پتہ کون ہے اللہ فرماندا ہے اج تو ہی ارادہ کر لے اج تو ہی تیری زندگی دے پچھلے گناہ صرف معاف نہیں کراں گا بلکہ معاف کر کے نیکیاں بنا کے تیرے نامہ یا مال اندر درج فرما دے اللہ جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں اوے پالیا دتا 5 نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں اوے پالیا دتا 5 نمازاں پڑھن دیاں نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں مومن دی
مومن دی صف وچ دل نو جوڑ میاں اوے مومن دی صف وچ دل نو جوڑ میاں جن خواہش دین اسلام تے مرن دیا اوے پالے عادتاں پنج نمازاں پڑھن دیاں اور گل سنو والیے اور فجر چھڑ کے جو روٹی روزی کماندے نے اور فجر چھڑ کے جو روزی کماندے نے کدے بھی نہیں او خیر و برکت پاندے نے او کدے بھی نہیں او خیر و برکت پاندے نے ہمت نہیں او دے عذاب نو جرن دیا او پالے عادتاں پنج نمازاں پڑھن دیا اللہ حضرات توجہ کیجئے غور کرنا ذرا میں جڑیاں باتاں دا ذکر کر رہا ہوں اللہ اکبر نبی پاک علیہ السلام میرے اور تساں دے محبوب آقا میرے اور تساں دے مدنی پیغمبر جناب محمد منہ مٹھا کرو ذرا سارے منہ مٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پیغمبر میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار نے فرمائے قیامت دا دن ہوئے گا تے ہر بندے نے ہو جناب ہر بندے نے جڑا پل صراط یوتھوں گزرنا ہے کوئی بندہ ایسا نہیں کہ جڑا پل صراط تو نہ گزرے ہر بندے نے گزرنا ہے پاویں کو ولی ہے پاویں کو غوث کوئی کتب کوئی ابدال ہے جو مرضی پہنچی ہوئی سرکار ہے انہیں اتھوں گزرنا ہی گزرنا ہے اللہ دا قرآن کہندا ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا ہر بندہ ہی اتھے وارد ہوئے گا ہر بندہ ہی پل صراط تو گزرے گا نبی پاک علیہ السلام نے فرمایا اور لوگوں پل صراط دے اوتے کسے قسم دی لائٹ دا انتظام نہیں پل صراط دے اوتے کسے قسم دی روشنی نہیں ہنیرا ہی ہنیرا ہے ہنیرا ہی ہنیرا ہے تے پل صراط ہوئے گا کیویں نبی پاک فرماندے نے پل صراط تلوار دی تار دے نالوں زیادہ چھری دی تار دے نالوں زیادہ تیز تکھا ہے اور وال دے نالوں زیادہ بریک تے اتوں اسی لنگ کے جانا ہے آئے ہے اتوں اسی لنگ کے جانا ہے تلوار نالوں تکھا ہے وال نالوں بریک ہے تے اتوں اسی لنگ کے جانا ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا پل صراط دے تھلے جہنم دی اگ دیاں لاٹاں نے تے جڑا بندہ وچ ڈگ پیا او باہر نہیں نکلے گا تے جڑا کراس کر گیا اللہ دی جنت دا وارث بن جائے گا دعا کرو اللہ سانو سارے نو پل صراط علی گھاٹی تو آسانی نال گزارے میں حدیث سنن لگا ضائع نہ کرے جے کتی والے ہو اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا بشیر المشائین فی الظلم بالنور التام الی المساجد نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ فجر ویلے نیرا ہوندا ہے نا فجر ویلے تے عشاء ویلے دو نیرے والیاں نمازاں نیرا جس ٹائم ہوندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ فجر تے عشاء دی نماز مسجد دے اندر آ کے ادا کر دے اللہ کریم نو قیامت والے دن نور دیاں ایسیاں لاٹاں عطا فرمائے گا کہ جس نور دی روشنی دے اندر پل صراط کراس کر کے جنت دا وارث بن جائے گا اللہ اکبر فجر تے عشاء اور نبی دے صحابہ کرام فرماندے نے کہ جڑے منافق نے فجر تے عشاء دیاں نمازاں نہیں سی پڑھ دے لیکن انہوں نے پتا سی کہ اسی نہ پڑھیاں تے انہوں نے پتا لگ جانا منافق تے وہ بھی فجر تے عشاء ویلے آوندے سی منافق بھی فجر تے عشاء نہیں سی چھڑ دے کیوں وہ کہندے سی جی اسی چھڑ دتی نا تے نبی نو پتا لگ جانا ہے صحابہ نو پتا لگ جانا ہے منافق نے تاں نہیں ہوندے اللہ فجر ٹائم عادت پاؤ اور مفتی اعظم پوری دنیا دے مفتی جنہوں نے کیا جاندہ ہے سارے ماندے نے حنفی نے تامی وہابی نے تامی سارے ماندے نے مفتی اعظم شیخ عبداللہ بن باز رحمہ اللہ تعالی سعودیہ دے بہت بڑے نابینا مفتی سی انہوں نے کولو کسی نے سوال کیتا کہندے نے مفتی صاحب سانو دسو خواہ ایک بندہ رات نو ستا ہے الارم لا کے کی لا کے الارم لا کے ستا ہے
اور انہیں الارم لایا ہے صبح 8 بجے کا. کتنے بجے کا؟ 8 بجے کا الارم لایا. 7 بجے کا نہیں، 6 کا نہیں، 5 کا نہیں. تو 8 بجے فجر کی نماز ہوتی ہے. دسو کوئی نماز سردیاں گرمیاں نہیں نہ ہوتی. 8 بجے تک ٹائم ہی نہیں جاتا، زیادہ تو زیادہ سردیاں تو 6 بجے تک جاتا ہے. 8 بجے کا الارم لایا ہے، سو گیا ہے. دسو اس بندے دا ایمان سلامت ہے؟ اے سعودیہ دا فتوی ہے مفتی اعظم شیخ عبداللہ بن باز رحمہ اللہ، جنہوں ساری دنیا دے استاد اپنا استاد سمجھتے ہیں. انہوں نے پتہ کی فرمایا؟ انہوں نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے 8 بجے دا الارم لا کے ستا ہے ٹھیک ہے، صحت مند ہے، کوئی مسئلہ نہیں. وہ بندہ صحیح صحت مند ہے، 8 بجے دا الارم لایا ہے اور وہ نماز بھی لنگ گئی. نماز تے لنگ جانی، 8 بجے دا الارم لایا وہ نماز لنگ جانی ہے، وہ بندہ دائرہ اسلام چ خارج ہو گیا اس بندے دا اسلام. اور میں اللہ دی قسم چوک کے کہہ رہے ہیں مفتی اعظم دا فتویٰ نہیں، نبی دے 39 صحابہ کرام دا فتویٰ ہے. جڑا بندہ جان بوجھ کے ایک نماز چھڈے وہ دوبارہ غسل کرے، وضو کرے، دوبارہ لا الہ الا اللہ پڑھ کے دائرہ اسلام سے داخل ہو گئے، دائرہ اسلام سے فارغ ہو گیا. اے 39 سے انہاں دے وچوں سر فہرست حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ. اللہ وہ کہتے ہیں وہ بندہ دائرہ اسلام چو خارج ہو گیا جڑا بندہ جان بوجھ کے ایک نماز. ہائے ہائے دیکھو نا اسی کنیاں نمازاں، ہائے کنیاں نمازاں چھڑی. آئیے آج دے جمعے تو بعد حضرت آج دے وعدہ کر دیں انشاءاللہ 5 ٹائم نماز پڑھو گے نا انشاءاللہ اللہ دے فضل و کرم نال. آئیے ذرا سننا میرے اور تساں دے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اول ما یحاسب به العبد یوم القیامت. پہلے میں تو قرآن سناواں. اللہ دا قرآن اعلان کر دے سورہ طٰہٰ سیکنڈ لاسٹ رکوع 16واں پارہ. الہ العالمین نے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمی. اللہ کریم نے فرمایا سننا ذرا دھیان دے نال. اللہ فرماندے نے جڑا بندہ میرے ذکر تو منہ موڑ لیندا ہے، میری نماز تو منہ موڑ لیندا ہے، فجر نہیں پڑھدا، زور نہیں پڑھدا، زور پڑھیے تے اثر چھڈی، اثر پڑھیے تے مغرب چھڈی، فجر پڑھیے تے باقی 4 چھڈ دتیاں. کئیاں گھراں دے اندر صرف فجر پڑھن دا رواج ہے. کئیاں گھراں ساڈے گھراں سمیت فجر پڑھن دا رواج. صبح ٹائم بزرگ وڈکاں وڈیرا اٹھ کے فجر ٹائم ڈنگوری پھڑی ہوئے گی، سارے دیاں مجیاں کھڑکاندہ پھرے گا تے زور ٹائم بہو بھی ستی ہے، بیٹی بھی ستی ہے، بیوی بھی ستی، کوئی ٹینشن نہیں. صرف فجر پڑھانی ہے، فجر پڑھنی ہے، صرف فجر پڑھنی ہے. سارے نے فجر پڑھنی، فجر پڑھ کے قرآن پڑھ کے بس فارغ. باقی 4 نمازاں کا کوئی جناب کوئی خیال ہی نہیں. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے فرمایا صبح ٹائم جڑا بندہ اٹھ دے جناب نماز پڑھ دے، ظہر دی نماز پڑھی، عصر دی نماز پڑھی، مغرب دی پڑھی، عشاء دی پڑھی، عصر دی نماز چھڈ دیتی ہے، فجر بھی پڑھی، ظہر بھی پڑھی، مغرب بھی پڑھی، عشاء بھی پڑھی، صرف عصر دی نماز چھڈی، صرف عصر دی نماز. نبی پاک علیہ السلام نے فرمایا اور جڑا بندہ عصر دی نماز چھڈ دیندا ہے فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، گویا کہ اس بندے دا اہل و عیال تے مال و ثواب سب کچھ تباہ و برباد ہو گیا جڑا اثر چھڑ دیتا ہے. اللہ اکبر. کہ نوجوانوں، نوجوانی بڑی میٹھی چیز ہے، جوانی بڑی میٹھی چیز ہے. اللہ دی قسمیں جوانی دی نیند بڑی گہری نیند ہے. آئیے ذرا جاگیے نیند دے وچوں، آئیے ذرا جاگیے غفلت دی نیند دے وچوں. اور نوجوانوں میں دعوے دے نال کہہ سکنا تسی سارے نوجوان باقی نہیں، صرف نوجوان اکٹھے ہو کے مسجد دے اندر نمازاں پڑھنیاں شروع کر دیو، اللہ سارے پنڈ دی اُتے اپنی رحمتاں دا نزول کر دے گا. سارے پنڈ اُتے اللہ اکبر. کیونکہ جڈا وڈا گناہ نوجوان کردا بابا دے بیچارہ کر ہی نہیں نہ سکدا.
جس جوش نال گناہ نوجوان کر تے جے نوجوان ہی نماز پڑھن لگ جائے اللہ اکبر میں کئیاں نوجواناں نو آکھیا او نوجواناں نماز پڑھیا کر او گوگی کہندا یار حالے میرے کیڑا ہاتھ کمبن لگے نے حالے میری اکھاں صحیح کام کر دیاں نے حالے میرا جناب جسم صحیح کام کر رہا ہے حالے میرے کان صحیح کام کر رہے نے حالے میرے جسم صحیح کام کر رہے ہے حالے میں صحیح بول لینا وا حالے میرے جسم اندر جوانی ہے نمازاں پتہ کون پڑھن جنہاں دے گھر دانے کوئی نہیں نمازاں پتہ کون پڑھن جڑے بزرگ ہو گئے نے نمازاں پتہ کون پڑھن جنہاں نے دھیاں پتر ویاہ لے نے نمازاں حافظ قاری عالم تے مولوی پڑھن نمازاں بابے بزرگ پڑھن جنہاں دیاں قبر چلتا نے تو کیوں نہیں پڑھدا میں جوانا اللہ دی قسم اللہ نو کوئی لوڑ نہیں ایسیاں جوانیاں دی کئی ایسے جوان اللہ اکبر جڑے دنیا کر آئے اور آ کے چلے گئے انہوں نے اپنیاں جوانیاں تے بڑا ناسی اگر تینوں اپنے حسن تے مانے اگر تینوں اپنی آنکھ تے مانے اگر تینوں اپنیاں گلاں تے مانے اگر تینوں اپنی چھاتی تے مانے اگر تینوں اپنے ڈولے تے مکے دی قوت تے مانے اگر تینوں اپنے لک دے کڑے دی قوت تے مانے سن تے سینا ایتھے چنگیز خان ورگے بھی آئے تے چلے گئے قبر نہیں انہاں دیاں ہڈیاں دا بھی سرما بنا کے رکھ چھڈیا ہے اگر تینوں اپنے حسن تے مانے او میری نوجوان بہن او میری جناب ماں بہن بہو اللہ اکبر سارے سن لو اللہ اکبر بچے بوڑھے جوان سارے سنو نا اللہ اکبر اگر تانوں اپنے حسن دی اوپر مانے اگر تانوں اپنی خوبصورتی تے مانے اللہ دی قسم تیرا حسن حضرت یوسف علیہ السلام دے حسن دے نالوں زیادہ تے نہیں نا حضرت یوسف علیہ السلام بھی قبر اندر چلے گئے وہ بھی دنیا چھوڑ کے چلے گئے اللہ اکبر اگر تینوں اپنی عزت دی اوتے مانے اپنی کرسی دی اوتے مانے اپنی چودراہٹ دی اوتے مانے میں تے بڑا چودھریاں میں تے بڑا پیسے والا میں بچ جاواں گا اللہ دی قسم ساری کائنات دا سردار میرا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس دن فوت ہوئے نے جس دن دنیا تو گئے نے اس دن بھی نماز پڑھی ہے انہاں بھی نماز نہیں چھڈی وہ بھی دنیا چھوڑ کے چلے گئے اللہ اکبر اگر تینوں اپنیاں دولتاں تے مانے تے پھر ویکھنا قارون کتھے چلا گیا اگر تینوں اپنیاں حکومتاں تے مانے پھر دسنا فرعون کتھے چلا گیا اگر تینوں اپنیاں وزارتاں تے مانے پھر دسنا حمان کتھے چلا گیا ابی بن خلف کتھے چلا گیا ابو جہل کتھے چلا گیا اوے بڑے بڑے راجے اوے بڑے بڑے چودھری اوے بڑے بڑے سردار اوے بڑے بڑے کلے دارانو زمین کھا گئی ہے بڑے بڑے نوجوانوں زمین کھا گئی ہے اللہ اکبر حالے 2 سال پہلے دعویٰ کیا میرے کلاس فیلو نام حافظ شعیب صاحب اکاڑے دے باسی اکاڑے دا رہن والا بڑا سونا نوجوان ہے سارے اودیاں مثالاں دے میرا کلاس فیلو حافظ شعیب نام ہے غازی آباد محلے دے اندر رہندا ہے اپنی محلے دی مسجد اندر نماز تراویح پڑھائی ہے 9 یا 10 بجے دا وقت ہے نماز تراویح پڑھا کے اپنی جگہ دی اوتے بیٹھا ہے 24 یا 25 سال عمر ہے کڑیل جوان ہے بڑا جوان ہے سونا گبرو جوان ہے ایک چھوٹی جی بیٹی بھی ہے اللہ اکبر اپنے مصلی دی اوتے بیٹھا ہویا ہے اذکار پیا کر دے سوچ رہا ہوئے گا کہ میں اٹھ کے اپنے گھر اندر جاواں گا گھر اندر جا کے میں سو جاواں گا فجر ٹائم اٹھ کے سیریاں کراں گا اللہ اکبر جناب جڑے نمازی نے دس دینے کہ حافظ صاحب بیٹھے بیٹھے ہی لمے ہو گئے اسی آکھیا ویسے جناب لک سیدھا کر رہے نے تھوڑی دیر تو بعد اسی آ کے کوئی گل کیتی ہے حافظ صاحب خاموش نے اسی ہلایا ہے حافظ صاحب خاموش نے سانو تشویش لاگ ہو گئی سانو ڈر پہ گیا اسی آپ صاحب نو چیک کیتا ہے نبض ویکھی تے پتہ چلیا حافظ صاحب 10 منٹ پہلے ہی اللہ نو پیارے ہو چکے نے اللہ اکبر 2 سال قبل دعویٰ کیا اللہ اکبر کئی ایسے نوجوان اللہ دی قسم نوجوانا تو ڈیگ رہے ہیں بڑھا ہوواں گا تے نماز پڑھاں گا حالے تے بڑی دیر پئی ہے حالے تے بڑھاپا آئے گا پھر میں نمازاں شروع کراں گا مینوں اللہ دی قسم چک کے میں کہہ رہا ممبر رسول دی اوتے کھڑا کوئی بھی ایسا نوجوان ہے وہ میری مجلس دی اندر بیٹھا ہاتھ کھڑا کر کے دسے کہ او گارنٹی دے نال کہہ سکدا ہے کہ ایتھوں اٹھ کے بوئے
بوئے تک بھی صحیح سلامت چلا جائے گا۔ اللہ کسے نو نہیں پتا کہ اسی جتیاں والی جگہ تے بھی جانا ہے کہ نہیں جانا، کسے نو بھی نہیں پتا سی مسجد دے اندروں بھی صحیح سلامت جانا ہے کہ نہیں جانا، کسے نو بھی نہیں پتا سی عصر دی نماز ٹائم میں زندہ رہنا ہے کہ نہیں رہنا، کسے نو بھی نہیں پتا سی اگلے جمعے تک زندہ رہنا ہے کہ نہیں رہنا۔ اللہ اکبر، اوے زندگی دے نال اللہ اکبر، کسے نے زندگی نے کسے نال وفا نہیں کیتی، اے نہیں ویندی جوان ہے، اے نہیں ویندی بوڑھا ہے، اے نہیں ویندی کڑیل جوان ہے، اے نہیں ویندی کسے نو جناب دیاں پیچھے لوڑاں نے۔ اللہ اکبر، او بے بندے دی زندگی وانگ ڈورا، او بے بندے دی زندگی وانگ ڈورا، پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی، او بے بندے دی زندگی وانگ ڈورا، پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی، اور روندیاں رہنا ہے سجنا مترانے، اور روندیاں رہنا ہے سجنا مترانے، پر شکل نمانی لک جانی۔ اللہ اللہ اللہ، اور لکھ پاویں اناج دے ٹیر ہوول، اور لکھ پاویں اناج دے ٹیر ہوول، پر چوگ پنچھیاں حصے دی چگ جانی، پر چوگ پنچھیاں حصے دی چگ جانی، اور جدوں موت دی پینی ہے شام ویرا، اور جدوں موت دی پینی ہے شام ویرا، آس پچھا مڑن دی مک جانی۔ مینوں نہیں پتا میں اپنے گھر اندر بھی پہنچنا کہ نہیں پہنچنا، آئیے نا آج ہی ہنے ہی اسے وقت اسے لمحے اسے ہی ساندر سی اللہ دے نال وعدہ کریے کہ اللہ سی جنی بھی زندگی گزاراں گے اسی 5 وقت دی نماز پڑھدیاں گزاراں گے، اللہ تیرے سامنے روندیاں گزاراں گے، اللہ سی فجر دی بھی پابندی کراں گے، ظہر دی بھی پابندی کران گے، عصر دی بھی پابندی کران گے، مغرب بھی مسجد دے اندر آ کے پڑھاں گے، عشاء بھی مسجد دے اندر آ کے پڑھاں گے۔ اللہ فرماندے نے جے انہاں نے وعدہ کر لیا ہے، کیوں جی وعدہ ہو گیا نا انشاءاللہ، جے انہاں نے وعدہ کر لیا تے انہاں نوں قرآن سنا دے، قرآن دے اندر انہاں نوں خوشخبریاں دے دے، کیڑیاں خوشخبریاں؟ اللہ دا قرآن ہے۔ اللہ اکبر، اللہ کریم نے کی فرمایا قرآن پاک اندر، جے تسی 5 وقت دی نماز دا وعدہ کر لے تے اللہ کریم نے قرآن اندر بھی وعدہ کر لیا ہے۔ اللہ کی فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون۔ سن قرآن، سن ایمان تازہ ہے، سن قرآن، سن ایمان دے دیوے بل پین، سن قرآن، سن فکر نو روشنی دلے، سن قرآن، سن دماغ تازہ ہو جائے۔ اللہ اکبر، والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ فرماندے نے جڑے بندیاں نے 5 وقت دی نماز دی حفاظت دا وعدہ کر لیا ہے انہاں نوں جنت الفردوس دیاں خوشخبریاں سنا دیجئے۔ کل قیامت دا دن ہوئے گا، میرے محبوب دے ہتھوں جام کوثر پی کے نمازی بندہ اللہ دے عرش دے سائے تھلے کھڑا ہو کے جنتی پوشاک پہن کے سونے دی کرسی تے بیٹھ کے اپنے پروردگار دے چہرے دا دیدار کر لے گا۔ آج پڑھو گے نا انشاءاللہ نماز،
5 ٹائم نماز پڑھو گے نا، اللہ دے گھر نو آباد کرو گے نا، تے اللہ دا وعدہ ہے جڑا میرا گھر آباد کردا ہے میں وہ گھر آباد کر دینا۔ تسی ساری دنیا کما کے لے آؤ، گھر اندر سکون نہیں نا، اللہ دی قسم نیند نہیں آتی۔ تسی 2 کروڑ دا بیڈ روم بنا لو، اے سی لا لو، ہیٹر لا لو، جے اللہ نے نیند کھو لئیے نا تے مہنگا پلنگ بھی تینوں نیند نہیں دے سکتا۔ تسی ساری زندگی دیاں فیکٹریاں، ساری دنیا دیاں فیکٹریاں دے مالک بن جاؤ، شوگر ملاں دے مالک بن جاؤ، جے شوگر ہو گئی ہے نا تے اپنیاں شوگر ملاں نے تے چینی چاہ چ پا کے نہیں پی سکتے، رب نے سکون کھو لینا ہے۔ اللہ اکبر۔ کاٹن ملاں دے مالک ویکھے نے جسم تے کاٹن نہیں پا سکتے، ریشمی لباس پہنتے ہیں، کیوں؟ ڈاکٹراں نے منع کر چھڈیا، جسم الرجی والا ہے، اگر کاٹن پہنو گے جسم زخمی ہو جائے گا۔ اللہ نے سکون ہی کھو لیا ہے۔ اللہ من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا۔ اگر گھر اندر سکون چاہتے ہو نا، میں ممبر تے کھڑا ہو کے کہہ رہا مولوی والی گل نہیں، قرآن دی گل ہے، حدیث دی گل ہے۔ اج تو فجر دی نماز مسجد اندر آ کے پڑھو، گھر والوں جگاؤ، نمازاں دی پابند بناؤ، اپنی بیگم نو، اپنی بیوی نو، اپنے بچیاں نو، اپنی بیٹی نو، اپنے بیٹے نو نمازاں دی پابند بنا دیو۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا، میں اللہ دی قسم چو کے کہہ رہا، نام ہی چکا ممبر تے کھڑا وا، میں مسجد اندر کھڑا ہو کے وضو کر کے کہہ رہا خطبے دے اندر اگلے جمعے تک گھر اندروں پریشانیاں ختم نہ ہون، مینوں ممبر تے نہ چڑھن دیا۔ بڑا وڈا دعویٰ کیتا جے میں، اور میری زندگی دا تجربہ ہے۔ آج 5 ویلے دی نماز شروع کر لے، اپنے رب نو حاضر سمجھ کے، اپنے رب نو ناظر سمجھ کے اج اللہ دے سامنے سجدے کر لے، اللہ گھر دے معاملات ٹھیک کر دے گا، پیالیاں دے معاملات ٹھیک کر دے گا، قرضے تھلے دبیاں قرضے اتر جان گے، اگر فحاشی دے اندر مبتلا ہیں فحاشیاں تو اللہ دور کر دے گا، اگر نجائز کیساں اندر مقدمے اندر پھنسیاں نکل جائے گا، اگر بیوی بچے آنکھیں نہیں لگ دے اللہ دی قسمیں فرما بردار بن جان گے۔ وہ تو اپنے بیوی بچیاں دی نافرمانی تو پریشان ہے، ویکھ تے صحیح چلیا 60 سال عمر ہو گئی ہے، 40 سال عمر ہو گئی ہے، 40 سال تم ہی تے اپنے رب دی نافرمانی چ گزارے نے نا۔ آئیے اللہ کو دعا کریے، اللہ سانو سارے نو 5 وقت دا نمازی بنائے۔ وما علیہ الا البلاغ المبین۔